اللہ غیبی امداد فرما دے وے میرے ابیرا غربت بھی بڑا بڑا روگ جے اللہ جڑے غریب نے اللہ اونا واسطے آسانیاں دے دروازے کھول دے وے اور چوتھی گل سنیاں دے مالک فرمان دے نے فرمایا وَلَا تَقْرَبُوا الْفَوَاحِشَ مَا ظَهَرَ مِنْهَا وَمَا بَطَنَ فرمایا بے حیائی ظاہر کرنے والا اور چھپ کے کرنے والا فرمایا اے بہت بڑا کبیرہ گناہ ہے جڑا بندہ بے حیا ہوندا وے اور نوجوانوں 14 اگست آزادی دا دن آن والا وے آزادی دا مطلب اے نہیں رے اپنیاں بہناں نو سبز تے سفید لباس پا کے انہاں نو بازاراں دے اندر لے جایا جاوے انہاں دے چہریاں تے پاکستان دا جھنڈا بنا کے انہاں نو بٹھا کے سمندری دے چکر لگوائے جاون آزادی دا مطلب اے نہیں رے گڈیاں دے اندر سونگ دیاں آوازاں بلند کر دیتیاں جاون ایسے ایسے جاہل نے میرے ابیراؤ آج آزادی دا دن آوے نا تے انڈیا دیاں کنجریاں دے گانے لا کے فخر محسوس کیتا جاندا وے نانا نوجوانوں میں تے اکثر توانوں اے پیغام دینا وا میرے پاک پیغمبر علیہ السلام مکہ فتح ہویا وے تے میرے آقا چل دے بیت اللہ دے اندر آ کے رب دے سامنے سجدہ کر رہے نے تے رو رہے نے اللہ تو مکہ فتح آج کافراں تو مینوں آزاد کر دیتا وے میرے آقا نے آزادی دے ویلے میرے نبی نے بیت اللہ اندر رب دا شکریہ ادا کیتا وے اور جڑے یہودی لوگ نے نا او جدوں آزاد ہوئے نے اپنی آزادی دے موقع تے روزہ رکھ دے نے آج دے مسلمان ادھروں 14 اگست دا سورج نکل داوے میرے ابیرا چنڈیاں لے کے باجے لے کے سارے نمازیاں نو پریشان کیتا جاندا وے لوگاں نو باجے بجا بجا کے مذاق اڑایا جاندا وے لوگاں تے نمازیاں نو ذلیل کیتا جاندا وے اے دا نام آزادی نہیں دے نوجوانوں سمجھیا کرو جدوں پاکستان آزاد ہویا وے بڑے بڑے نوجواناں نے اپنی ام جاناں دے نذرانے پیش کر دیتے نے اونا شہادتاں نو ویکھیا کر میرے ابیراؤ آقا علیہ السلام فرمان دے نے فرمایا جڑا بندہ بے حیائی کر داوے جدے دل اندر بے حیائی ہوندی ہے فرمایا بے حیا بندہ بے حیائی ظاہر کرنے والا بے حیائی چھپ کے کرنے والا چھپ جاندا وے تے چھپ کے گناہ کر کے سمجھدا وے مینوں دنیا والیاں نے نہیں ویکھیا میں تے گناہ چھپ کے پیا کرنا وا نانا مسلمانا چھپ کے کریں گا تینوں دنیا دا کوئی نہیں ویندا آسمان نام دا رب تے ویندا رے مالک کائنات تو چھپ تو نہیں سکدا آقا علیہ السلام فرمان دینے چھپ کے برائی کرنے والا اللہ پاک نو پسند نہیں رے اور پنجمی گل سنیاں دے فرمایا رب دا قرآن اعلان کر رہا وے خالق کائنات دا قرآن سنیاں دے فرمایا محبت نال سنیاں دے مالک فرمان دینے وَمَن یقتل قرآن الذین یأکلون الربا لا یقومون الا کما یقوم الذی میرے ابیرا فرمایا سب نالوں پنجواں بڑا گناہ دیڑا وے کبیرہ گناہ دیڑا وے فرمایا سود کھان والا ایک کبیرہ گناہ کر داوے سود کھان والا بندہ اکل الریا فرمایا اکل الربا سودی کاروبار کرنے والا اور سود کھان والا بندہ دیڑا وے اللہ تے او دے رسول دے نال اعلان جنگ کر داوے آقا علیہ السلام فرمان دینے جیڑا بندہ سودی کاروبار کر داوے نوجوانوں سود دے پیسے نال حج نہیں جی ہوندا سود دے پیسے نال مسجداں تعمیر کرنے والے دا فائدہ کوئی نہیں سودی کاروبار بندہ
کردا ہووے یتیماں نال پیار کرے فائدہ نہیں دے سودی کاروبار بندہ کرنے والا او دا 73 فرقے نے سودی دے میرے ابیرا میرے آقا فرمان دے نے 73 فرقے آم دے بچوں 73 دروازے نے سو دے جڑا سب